الحمد للہ رب العالمین، تمام تعریفاں اللہ رب العالمین واسطے، ہر شے دی تعریف، ہر طرح دی تعریف اللہ واسطے۔ اسی طرح کہ اللہ فرمایا الرحمن الرحیم، او کیڑا اللہ جڑا رحمان بھی ہے، رحیم بھی ہے، مہربان بھی ہے اور رحمتاں فرمان والا بھی ہے۔ نالی کہ اللہ فرمایا مالک یوم الدین، جڑا قیامت دے دن دا مالک کلی اختیار رکھن والا ہے۔ قیامت دے دن، قیامت والے دن جدو اللہ دی عدالت لگی ہوئے گی، ہر بندہ اللہ دے سامنے کھڑا ہوئے گا، کوئی اپنی مرضی نال بول نہیں سکے گا، کوئی اپنی مرضی نال ہل نہیں سکے گا۔ نالی اگے اللہ دی تعریف کردے ہویا بندہ نماز وچ پڑھدا ہے ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی تیری ہی، صرف تیری ہی عبادت کردے ہاں، صرف تیرے کولوں ہی مدد منگدے ہاں۔ اے لفظ ایاک نعبد، نعبد تو پہلے ایاک آیا ہے، ان دا معنی بندا صرف تیری ہی، صرف تیری ہی۔ اگر عربی گرامر دے لحاظ نال ویکھیا جاوے، اللہ انجا چھڑدا نعبدک و نستعینک یا و نستعین تے گل پھر بھی پوری ہو جانی سی، لیکن ایاک نعبد و ایاک نستعین، صرف تیری ہی اسی عبادت کردے ہاں، تیرے کولوں ہی مدد منگدے ہاں۔ جویں بی بی انج نہیں نہ آکھ سکدی اپنے بندے نو کہ اے اللہ دیا بندیا میں تیرے نال وی پیار کردی ہاں تے فلاں نال وی پیار، اسی طرح بندہ بھی نہیں انج آکھ سکدا کہ اللہ سی تیری وی عبادت کردے ہاں، تیرے کولوں وی مدد منگدے ہاں۔ اے وی والا کنسپٹ، اے وی والی جڑی گل ہے نا اللہ نے ختم فرما چھوڑی، یعنی اللہ نے عقیدے نو مضبوط فرمایا۔ جدو رب دیاں تعریفاں ہو گئیاں، رب دے سامنے اپنا عقیدہ واضح کر چھڑیا کہ اللہ تو ہی ہے سارا کچھ کرنے والا۔ ہن اپنے اللہ کو اگے بندہ منگدا ہے، کہندا ہے اہدنا الصراط المستقیم، کہندا ہے اللہ اسی تیرے کولوں سیدھے راہ دا سوال کردے ہاں، سانو سیدھے رستے تے چلا دے۔ ہن میں ایک سوال کردا یارو، نماز وچ اسی پڑھدے پے ہاں، سانو اللہ سیدھا رستہ عطا فرمائے، نماز وچ آ گئے، اے دے تو بڑا سیدھا رستہ کیڑا ہو سکدا ہے؟ میں ایتھے جڑی گل سمجھانا چاہنا اج دے ٹاپک اندر، اج دے درس اندر جڑی بات میں سمجھانا چاہنا کہ صراط مستقیم کیے، بندہ نماز وچ آ گیا، یہ نماز وچ آ جانا صراط مستقیم نہیں ہے۔ بندہ روزہ رکھ لیندا ہے، روزہ رکھ لینا صراط مستقیم نہیں ہے۔ بڑے پیسے لا کے بندہ حج کر لیندا ہے، حج کرنا صراط مستقیم نہیں ہے۔ اسی طرح زکات ادا کر لیندا ہے، زکات ادا کرنا صراط مستقیم نہیں ہے۔ صراط مستقیم کس چیز دا نام ہے؟ دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ کریم نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ جاگ دے پہ ہوں ماشاءاللہ، آؤ نا میں طرز سنائی جاما تسی ستی جاؤ ہند نانا میں ماشاءاللہ۔ اللہ پاک نے فرمایا سبحان اللہ دی کوئی گل نہیں، آکھو نہ آکھو، لیکن مینوں پتہ ہوئے کہ ماشاءاللہ تسی بیٹھے ہو اللہ دے فضل نال۔ اللہ پاک ساڑا سننا سنانا مقبول و منظور فرمائے۔ اللہ کریم نے فرمایا کہ جیڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ
انعم اللہ او انعام یافتہ لوگاں دے نال ہوئے گا جنہاں تے اللہ نے اپنا انعام فرمایا. کیڑے لوگ نے؟ فرمایا من النبیین والصدیقین، وہ جناب نبی ہون گے، صدیق سچے لوگ ہون گے، والشہداء اور جناب شہید لوگ، والصالحین اور نیکوکار لوگ. یہ چار کیٹیگری اللہ نے بیان فرمائیاں. نبیاں دے نال ہوئے گا، وہ صدیق سچے لوگاں نال ہوئے گا، وہ شہیداں تے صالحین نیکوکار لوگاں نال ہوئے گا. اللہ اے ساتھ کھینچدا ہے. فرمایا وحسن اولئک رفیقا. یہ چنگے لوگاں دا ساتھ چنگا ہی ہوندا ہے، بڑا احسن ساتھ اللہ نے. یہ رفاقت بڑی پیاری رفاقت اللہ نے بنا چھوڑی ہے. میرے ویر گل سمجھ آئی نا؟ نیکوکار لوگ، شہید تے نبی تے صالحین صدیق لوگ جڑے نا، یہ انعام یافتہ لوگ نے. تے اللہ نے بھی سورہ فاتحہ اندر فرمایا جدو بندہ آکھدا ہے نا اہدنا الصراط المستقیم، اللہ سانو سیدھے رستے تے چلا. کیڑا سیدھا رستہ ہے؟ صراط الذین انعمت علیہم، انعمت علیہم، انعمت علیہم. اللہ جنہاں لوگانوں انہاں لوگاں دا رستہ جنہاں تے تو انعام فرمایا ہے. انعام کنا لوگاں تے؟ نبیاں تے، صدیقاں تے، اسی طرح شہداء تے، صالحین تے. ہن میرے ویر گل سمجھ آئی؟ اصل مدعا اے گئے کہ نیکوکار لوگاں دا رستہ، انعام یافتہ لوگاں دا رستہ ہے. تے اس رستے تے چلے تے اسی صراط مستقیم تے آئیں. صراط مستقیم تے چلن واسطے دو گلاں چاہیدیاں نے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ تے او دے رسول دی اطاعت. یعنی نماز پڑھ لینا اے سیدھا رستہ نہیں. نماز اللہ تے او دے رسول دے طریقے دے مطابق پڑھ لینا اے سیدھا رستہ ہے. روزہ رکھ لینا سیدھا رستہ نہیں. روزہ سنت رسول دے مطابق رکھنا اے سیدھا رستہ ہے. حج کر لینا اے جناب سیدھا رستہ نہیں. حج سنت رسول دے مطابق اطاعت رسول اور اطاعت خدا کردے ہویاں حج کرنا اے سیدھا رستہ ہے. اللہ پاک سانو سارے نوں سیدھے رستے تے چلنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. جی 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 مطلب واضح آواز نال الحمد نہیں کرتا، وہ کرتا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. اچھا آیا کہ میں تحقیق اس طرح کی ہے کہ 4 چفیرے کعبۃ اللہ وچ الحمد تو شروع کیتا جاتا ہے. اچھا نماز وچ جدوں سورت فاتحہ پڑھنی ہے تے او بسم اللہ تو شروع کر دینا. اچھا اچھی پڑھ دینا بسم اللہ. اندر اندر کوئی حرج نہیں ہے ویسے، ٹھیک ہے، یعنی کوئی گناہ والی گل نہیں ہے یا اندے نال نماز نہ ہوے اندے وچ کوئی مسئلہ نہیں انشاءاللہ. ویسے زیادہ تر انجی میں بھی ہن ہولی پڑھیا، ٹھیک ہے، ہاں وہ کوئی مسئلہ نہیں انشاءاللہ. ہاں اندے نال کوئی نماز وچ کوئی فرق نہیں آوندا. آہستہ پڑھ لوے تاں بھی ٹھیک ہے، اچھی پڑھ لوے تاں بھی ٹھیک ہے انشاءاللہ، کوئی مسئلہ نہیں. آہستہ دے زیادہ دلائل نے، اچھی پڑھن دے تھوڑے کم دلائل نے، دوویں طریقے نال ثابت ہے. ہاں لیکن مسئلہ کوئی نہیں. دلائل منگدا پیا 1.5 ہفتہ تو مینوں ہو گیا. مطلب کوئی ہاں جی بیماراں واسطے دعا کرو جی. اللہ پاک صحت عطا فرمائے سارے. الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. رب اغفر ورحم وانت خیر الراحمین. اللہ بڑے گناہ گار، بڑے خطا کار میرے کریم مولا، اے میرے رحیم ودود بادشاہ، اپنی رحمت نال ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ شرک و بدعت جیسا کوئی گناہ سرزد ہو گیا میرے کریم مولا وہ بھی معاف فرما. اللہ شرک و بدعت جیسی نجاست تو محفوظ فرما. اللہ سونے جتنے بیمار نے روحانی طور تے، جسمانی طور تے، بچیاں وچوں، جواناں وچوں، بوڑھیاں وچوں، ماواں بہناں وچوں،
اللہ جتنے بھی مسلمان جتھے کتھے بھی رہندے نے ملک پاکستان اندر یا بیرون ملک، اللہ سبنا نو شفا کاملہ عاجلہ دائمہ اور مستمرہ عطا فرما۔ ربنا اذهب البأس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ سونیا اپنا کرم فرما، اپنی رحمت فرما۔ اللہ سونیا میرے کریم مولا، اللہ جتنے بھی ساڑے فوت شدگان نے سبنا نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما۔ اللہ میری امی جان سمیت سبنا دے جنہ دے والدین وفات پا چکے نے، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساڑے جتنے بھی دوست احباب عزیز و اقربا اس دنیا تو چلے گئے، اللہ سبنا دے درجے بلند فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واکرم نزلهم ووسع مدخلهم، اللہم ادخلهم الجنہ واعذهم من عذاب القبر ومن عذاب النار۔ اللہ سونیا جتنیاں بھی تنگیاں نے، رزق دی تنگی یا اسی طرح کوئی ذہنی تنگی یا مشکلہ مصیبتاں، اللہ سبنا اندر آسانیاں پیدا فرما۔ اللہ جو دعاواں کیتیاں قبول فرما، جو رہ گئیاں بن منگے عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي۔